یہ ہو ہی نہیں سکتا، یہ ہو ہی نہیں سکتا۔ رب دی نافرمانی کر کے سکون ملے۔ میرے بھائیو، میرے دوستو، میرے عزیز ساتھیو، سیدہ عائشہ صدیقہ سب کہہ دیو رضی اللہ تعالی عنہا، ماں جی نے ایک مرتبہ میرے آقا نو عرض کیتی، اللہ دے محبوب جی کوئی دن ایسا بھی یاد ہے کہ دین دی خاطر تو تڑپایا گیا ہوئے، دین دی خاطر تو تکلیفاں دیتیاں گئیاں ہون، لیکن وہ دن تو یاد ہوئے، وہ دن تو بھلیا نہ ہوئے؟ فرمایا ہاں عائشہ، آپ علیہ الصلوۃ والسلام لیٹے ہوئے سی، اٹھ کے بیٹھ گئے۔ فرمایا عائشہ ہاں مینوں دن یاد آ، او مینوں دن یاد آ، مکے دی بڑی تیز گرمی سی، بڑی دھوپ سی عائشہ، میں مکے تو سفر کیتا، میں طائف دے اندر چلا گیا، طائف والیاں نو جا کے پیغام دیتا، طائف والیاں نو جا کے کیا کہ تسی اللہ دی طرف آ جاؤ، میرا کلمہ پڑھ لو، کامیاب ہو جاؤ گے۔ عائشہ او مکے والیاں نے میرے نال بڑا، طائف والیاں نے میرے نال بڑا سلوک کیتا، بہت برا سلوک کیتا کہ مینوں پتھر مارنے شروع کر دیتے، بلکہ اے عائشہ انہوں نے تو ذرا خیال نہیں کیتا کہ اسی پانی دا ایک گھونٹ دے دیے۔ اللہ دی قسم اج گل کرنا بڑی آسان چھے، اج اگر پیر کسے دے گھرے چلا جائے او دے واسطے بہترین پروٹوکول ہوندے، مولوی کسے جگہ تے بیان کرن چلا جائے بہترین کھانا ہوندا ہے، او دے واسطے بہترین انتظامات ہوندے نے۔ اج دوستو تانوں بھی گل سننا دین دی کوئی مشکل نہیں، اس وقت دین دی گل سنن واسطے انگاریاں تے لیٹنا پیندا سی، دین دی گل سنن واسطے اپنیاں گردناں کٹوانیاں پیندیاں سی، دین دا پیغام دین واسطے اپنے آپ نو پیش کرنا پیندا سی۔ میرے بھائیو، میرے دوستو، میریو بہنوں، سمجھو سمجھو سمجھو، دیکھو تا صحیح کتنا لمبا سفر طے کیتا، کیا سرداریاں واسطے گئے سی، کیا میرے پیغمبر نو کسی چیز دی ضرورت سی؟ اللہ دی قسم سرداریاں تا دو جہان دیاں میرے نبی نو اللہ نے عطا کر دتیاں، اور میں دولت تا انی میرے نبی نو عطا کیتی۔ اللہ فرماندے نے سونیا اگر احد پہاڑ نو حکم کرو سونے دا بنا دیاں گا، صرف بنا کے نہیں اسے جگہ تے کھڑا رہے گا بلکہ تواڈے نال چلے گا، جتھے تانوں ضرورت پے گی خود اتر کے تواڈے قدماں چا جائے گا۔ میرے آقا نے اے نہیں کہ اللہ سونے دا بنا دے، نہیں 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 نہیں، میرے آقا نے اے کیا یا اللہ میں صبر کراں گا، اگر فاقہ آئے گا، اگر ایک دن پیٹ بھر کے کھانا کھا لاں گا شکر ادا کراں گا۔ میرے بھائیو دوستو بزرگوں، میرے نبی نے فرمایا اللہ مینوں سونا نہیں چاہیدا، مینوں چاندی نہیں چاہیدی، ہیرے جواہرات نہیں چاہیدے، باغات نہیں چاہیدے، دولت نہیں چاہیدی۔ اے میرے محبوب جی پھر تسی روندے کیوں؟ اتنی اتنی لمبی نماز پڑھ دے کیوں؟ ساری ساری رات گزر جاندی ہے، پاؤں مبارک تے ورم آ جاندے نے، اے امتیو باغی ہو گئے ہو، اسے نبی دے طریقے نو ذبح کر رہے ہو۔ میرے آقا نے روک کے پھر فرمایا اے رب کریم میں اپنی بیٹیاں واسطے نہیں روندا، اے رب کریم میں اپنے نواسیاں واسطے نہیں روندا، اے رب کریم میں اپنی ذات واسطے نہیں روندا۔ 109 دیو دوستو، میرے بزرگوں، میریو بہنوں، اگر اج بھی تواڈے کلیجے تے چوٹ نہ لگی، اج بھی تواڈی دل والی اکھ نہ کھلی، خدا دی قسم پھر میں کہنا ایمان نہیں اندر، ایمان نہیں۔ میرے نبی رات نو ساری ساری رات لمبی لمبی نماز پڑھ کے کدے واسطے رو رہا، عرض کیتی اللہ سونیا میں صرف اپنی گنہگار امت دی بخشش واسطے رونا ہے۔ سبحان، گنہگار امت دی بخشش واسطے ساری ساری رات رونا ہے۔ اے میرے محبوب جی طائف دی بستی دے اندر کس واسطے گئے ہو؟ اس امت نو سبق ہے کہ تسی کہندے ساڑے کولے ٹائم کوئی نہیں، دین تے چلن واسطے ساڑے کولے ٹائم کوئی نہیں۔ او میرے بھائیو سمجھو، میرے پیغمبر دا دین یتیم بچے دی طرح دستخط دے رہا ہے، جگا رہا ہے، سانوں دستخط دے کے کہہ رہا ہے لوگو باز آ جاؤ، لوگو اللہ دے دین دی طرف آ جاؤ، دین والے نال محبت کرنی شروع کر دیو۔ خدا دی قسم اگر اللہ دی لاٹھی برس گئی، اللہ دا عذاب آ گیا، پھر اللہ دے عذاب نو کوئی روک نہیں سکتا، کوئی ٹوک نہیں سکتا۔ دوستو بزرگو، آپ نے فرمایا عائشہ میں جدو طائف دے اندر گیا مینوں پتھر مارنے شروع کر دیتے، ظالماں نے اتنے پتھر مارے عائشہ میرے جسم دا کوئی حصہ بھی ایسا نہیں جتھے پتھر نہیں لگیا، ہر جگہ تے پتھر لگیا، اور اتنا لہو بہ گیا عائشہ کہ میرے نالین مبارک، جوتے مبارک خون دے نال تر ہو گئے اور پاؤں دے نال اس طرح چمٹ گئے، اتر دے نہیں پہ، خون جم
چکیا ہے, کیوں پر خون گردا پیا ہے. اتنا پاکیزہ خون, اتنا پاکیزہ خون, اتنا مقدس خون کیوں گریا ہے؟ اس دین دی خاطر گریا ہے, اس دین دی خاطر گریا ہے. میرے نبی نے سبق دے دیتا ہے کہ جے نبی دا خون اس دین واسطے گر سکتا ہے, امتیا تو کیویں بچے گا اگر تو اس دین واسطے خون نہ گرایا, اس دین واسطے مال خرچ نہ کیتا, پھر کس منہ نال نبی دے سامنے جائیں گا؟ کی منہ لے کے جائیں گا؟ پیغمبر دے سامنے کس طرح سامنا کریں گا؟ اللہ دا سامنا کس طرح کریں گا؟ اللہ نے پوچھ لیا میرا محبوب دیکھو, میرے محبوب دا جسم مبارک دیکھو, سارا خون نہ لت پاتے لیکن اپنی ذات واسطے نہیں, میرے دین واسطے. تینوں کمرے پسند, تینوں کوٹھیاں پسند, بنگلے پسند, تینوں جائیداداں پسند, اے اللہ دے دین دے باغی نہ بنو, اللہ دے دین دے باغی نہ بنو. آپ علیہ الصلوۃ والسلام نے فرمایا عائشہ میں ایک باغ دے اندر بیٹھ گیا, ایک باغ دے اندر بیٹھ گیا, جبرائیل آگے روندے ہوئے آگے, او خدا دی قسم جدوں میرے نبی نو پتھر لگے نا آسمان دے فرشتیاں دے اندر چیخاں پہ گئیاں, اللہ جس تا آنسو تو برداشت نہیں کردا سی اج خون پہ گیا, اس نبی دا خون بہ گیا, اللہ اج اس نبی دا خون بہ گیا. جبرائیل آگے, مائیکائیل آگے اور فرشتے آگے, اللہ دے محبوب جی اسی حاضر ہو گئے, اسی حاضر ہو گئے, حکم کرو, حکم کرو, اسی انہاں نو تباہ کر کے رکھ دیاں گے, برباد کر کے رکھ دیاں گے. اور جبرائیل نے کہا اللہ دے محبوب جی انہاں واسطے بد دعا کر دیو, انہاں واسطے بد دعا کر دیو. اے میرے دوستو, اے میرے بزرگو, دیکھو تا صحیح, میرے نبی نے مبارک ہاتھ اٹھا لینے, جبرائیل بھی دیکھن لگ گئے, آسمان دے فرشتے بھی دیکھن لگ گئے. اج بد دعا جڑی زبان چوں نکلنی ہے انہاں اس بد دعا نے تباہی کر دینی ہے. لیکن کی پتہ جبرائیل نو کہ میرے نبی بد دعا کرن واسطے آئے نہیں, ہمیشہ دعا دین واسطے آئے. اور آپ نے اپنے مبارک ہاتھ اٹھا کے کی دعا کیتی, اے میرے رب, اے میرے اللہ, اے میرے اللہ, اے مینوں جان دے نہیں, اللہ انہاں نو میرا پتہ کوئی نہیں, اے میرے اللہ تو انہاں دے اندر ایمان والے پیدا فرما, اللہ انہاں تے رحم کر دے, اللہ انہاں تے رحم کر دے. خدا دی قسم اس وقت جبرائیل پھر رو پے, اللہ دے محبوب جی سارا خون لت پات, سارا جسم خون نہ لت پاتے. اور دوستو حلوہ کھا کے دعا دینا بڑی آسان بات ہے, بوٹیاں روٹیاں کھا کے کسی نو دعا دینا بڑی آسان بات جے, کسی کو کپڑے لے کے دعا دینا بڑی آسان بات جے, کسی کو دانے لے کے دعا دینا بڑی آسان بات جے, لیکن پتھر کھا کے دعا دینا بہت مشکل ہے, بہت مشکل ہے, بہت مشکل ہے. اگر پتھر کھا کے دعا دین والی ذات ہے تو صرف ساڈے نبی دی ذات, ساڈے نبی دی ذات ہے. میرے بھائیو دوستو بزرگو اندازہ کرو, فرمایا عائشہ او زخم پلے نہیں لیکن میں اس قوم واسطے پھر بھی بد دعا نہیں دعا کر کے آیا. ایک موقع پھر آیا جس جگہ تو میرے پیغمبر نو کڈیا گیا, صحابہ نو کڈیا گیا, حضرت خبیب نو سولی تے لٹکایا گیا, بلال نو آگ دے انگاریاں تے لٹایا گیا. اسے مکے دے اندروں جدو کڈیا گیا 10,000 دی فوج لے کے میرے پیغمبر فاتحانہ شکل دے اندر مکے دی طرف داخل ہو رہے نے. خدا دی قسم سیرت دیاں کتاباں پڑھو, اے اپنے اندر تکبر کرن والیو, جائیداداں دا تکبر, زمیناں دا تکبر, مال دا تکبر, عہدیاں دا تکبر, میرے پیغمبر دی سیرت پڑھو تا صحیح. جس طریقے نال مکہ مکرمہ دے قریب آ رہے ہیں میرے پیغمبر دی گردن مبارک جھک دی جا رہی ہے, جھک دی جا رہی ہے. کتاباں دے اندر لکھیا ہے کہ میرے نبی دا سر مبارک اتنا جھک گیا کہ اونٹ دی کوہان دے نال جا کے لاگے. ذرہ تکبر نہیں کیتا, مکے چ داخل ہو گئے, لوگ چھپ دے پھر دینے اج کی بنے گا. ایک صحابی نے اعلان کیتا الیوم یوم الملحمہ, اے مکے والیو
اج بدلے دا دن ہے تسی سانو مکے دے اندروں کڈیا ساڈے محبوب نو کڈیا اج تہاڈیاں بوٹیاں بوٹیاں کر کے رکھ دیاں گے اج اسی تباہیاں کر دیاں گے الیوم یوم الملحمہ ایک دوڑدا ہویا صحابی میرے نبی دے دربار دے اندر چلا گیا جا کے عرض کیتی اللہ دے محبوب جی فلاں تہاڈا غلام اعلان کردا ہے اج بدلے دا دن ہے اج تباہی ہو جائے گی اج بوٹیاں بوٹیاں کر کے رکھ دیاں گے میرے پیغمبر کھڑے ہو گئے فرمایا جا دوڑ کے جا اور تو اس تو اونچی پہاڑی تے کھڑا ہو کے اعلان کر دے الیوم یوم المرحمہ اج بدلے دا دن نہیں بلکہ اج رحم کرن دا دن سبحان اللہ الیوم یوم المرحمہ فرمایا اج بدلے دا دن نہیں اج رحم کرن دا دن سارے صحابہ نو اکٹھا فرمایا اگر کوئی بیمار ہوئے کچھ نہ کہنا عورت آ جائے کچھ نہ کہنا بوڑھا آ جائے کچھ نہ کہنا اگر کوئی دوڑ جائے اگے لا کے کچھ نہ کہنا جو ابو سفیان دے گھر دے اندر پناہ لے لوے کچھ نہ کہنا سیدنا عمر عرض کر دے اللہ دے محبوب جی پھر سیدھی طرح ہی کہہ دیو کسے نو کچھ نہیں کہنا آپ نے فرمایا ہاں عمر میں یہی چاہنا کہ اج کسے نو بھی کچھ نہیں کہنا سبحان جس مکے چو کڈیا گیا کرو بیکار کیتا گیا اور قید دے اندر رکھیا گیا 3 سال تک پتھے کھا کے میرے نبی نے گزارا کیتا میرے نبی دے بچیاں نے پتے کھا کے گزارا کیتا دسو تا صحیح اگر اس جگہ تے فاتحانہ بن کے داخل کوئی ہوئے تے کی لوگ کر جندے نے آپ علیہ الصلوۃ والسلام بیت اللہ دے اندر داخل ہو گئے اور بیت اللہ دے اندر داخل ہو کے آپ نے ایک جگہ تے اس طریقے نال کھڑے ہو گئے ایک ہاتھ مبارک اس طرح رکھیا دوسرا اس طرح آپ نے فرمایا اچھا جاؤ مکی والے نو لے کے آؤ 2000 جو لوگ قیدی بنا کے میرے نبی دے دربار دے اندر کھڑے کیتے گئے بڑے بڑے چودھری بڑے بڑے سردار جڑے کیا کر دے سی کہ اسی محمد صلی اللہ علیہ وسلم دے منن والیاں دیاں بوٹیاں کر دیاں گے ہاں ساڈا مقابلہ کوئی نہیں اج قیدی بن کے کھڑے سر جھکے ہوئے نے میرے آقا نے فرمایا دسو مکے والےو دسو میں تانوں کیا سی نا ایک دن اسے مکے دے اندر اللہ مینوں داخل کرن گے اج دسو میں تواڈے نال کی سلوک کراں او میرے بھائیو سمجھو میرے بزرگوں سمجھو میرے پیغمبر دے طریقے دے باغی نہ بنو میرے پیغمبر دے طریقے نو ذبح نہ کرو میرے رحیم نبی کریم نبی شفیق نبی مہربان نبی اور دوستو بزرگوں دیکھو تا صحیح آپ علیہ الصلوۃ والسلام نے فرمایا دسو سارے کہن لگے تسی کریم باپ دے کریم بیٹے ہو تسی کریم باپ دے کریم بیٹے ہو اسی یہ کوئی توقع رکھ دے ہیں کہ تسی سانو معاف کر دیو گے آپ علیہ الصلوۃ والسلام نے فرمایا اچھا اگر تسی یہ توقع رکھ دیو تے دیکھو آپ نے بھی ارشاد فرمایا کہ یوسف دے نالو دے بھائیاں نے کنا ظلم کیتا سی یوسف نے اپنے بھائیاں نو معاف کیتا سی جاؤ اے مکے والیو میں اپنے بھائی نہیں بلکہ میں تانوں سارے مکے نو معاف کر دیتا ہے 2000 دے 2000 ہی کلمہ پڑھ کے مسلمان ہو گئے اور جس دے کول بیت اللہ دیاں چابیاں نے لوکدا پھردا ہے فرمایا جاؤ اس نو تلاش کر کے لے کے آؤ اج تلوار نہ اٹھانا لے کے آؤ جس وقت لے کے آئے آپ نے فرمایا لیا چابیاں پکڑ لیاں آپ نے فرمایا میں تینوں کیا سی نا ایسے بیت اللہ دیاں چابیاں میرے کول آن گیاں دیکھ لا میرے کول چابیاں آ گئیاں نے ہن دس تیرے نال کی سلوک کیتا جائے اے بھی رحم کہن لگیا کہ تسی رحم کر دیو آپ نے فرمایا جا تینوں اسی معاف بھی کر دیتا ہے اور چابیاں تینوں دوبارہ لٹا دیتی ہیں اور آپ نے بھی اعلان فرماتا جا قیامت دیاں کندھا تک تیری نسل دے اندر ہی چابیاں چل دیاں آن گیاں سبحان اللہ چابیاں بھی عطا کرتیاں اعلان بھی کرتا فرمایا جا قیامت تک تیری نسل دے اندر چابیاں رہن گیاں کوئی ہور چابیاں بیت اللہ دیاں وصول نہیں کر سا علماء لکھ دیا کہ اس خاندان دے اندر صرف ایک کوئی بیٹا پیدا ہوندا ہے اور کوئی بیٹا پیدا نہیں ہوندا اور اللہ تبارک و تعالی جو قیامت تک اسی طرح میرے نبی دی بات نو سچا کر کے لوگاں دے سامنے پیش کرن گے میرے بھائیو دوستو بزرگو بلال نو فرمایا ادھر آ بلال ادھر آ لوگو سنو
جو رب واسطے مر مٹدا ہے، نبی واسطے مر مٹدا ہے، اللہ دی قسم پھر قدردان میرا رب بن جاندا ہے۔ جدا قدردان رب بن جائے پھر انہوں کوئی مٹا نہیں سکتا۔ آپ نے بلال نو فرمایا بلال ادھر آ ذرا، اے تینوں پتہ ہے کیڑی جگہ ہے؟ عرض کیتی اللہ دے محبوب جی اے وہی جگہ ہے میرے گلے دے اندر رسیاں ڈال کے مینوں دین واسطے کسیٹیا جاندا سی، اے وہی جگہ ہے، وہی مکہ ہے۔ اللہ دے محبوب جی میرے نیچے اگ دے انگارے بچھائے جاندے، اوپر وزنی قسم دے پتھر رکھ دیتے جاندے۔ آپ نے فرمایا بلال او دیکھ بیت اللہ دی چھت تے چڑھ جا، کہہ دے سبحان اللہ۔ بیت اللہ دی چھت تے چڑھ جا بلال، بیت اللہ دی چھت تے۔ لوگوں بیت اللہ دی طرف نفرت دی نگاہ نہ جس نے دیکھیا او دی زندگی دے سارے اعمال ضائع ہو گئے۔ اج بلال نو بیت اللہ دی چھت دے کھڑا کر دیتا، سارے سردار نیچے کھڑے نے، بلال مکے دی چھت تے کھڑے نے، اور جدو دیکھیا بیت اللہ دی چھت تے کھڑے ہو کے سارا مکہ نظر آ رہا ہے، وہ گلیاں بھی نظر آ رہی ہیں، اکھاں دے وچ آنسو آ گئے نے۔ عرض کیتی اللہ دے محبوب جی میرے آنسو نکل دے پے نے، کیونکہ مینوں واقعہ یاد آ گیا، ایتھے مینوں امیہ بن خلف نے کسیٹیا سی، ایتھے مینوں لٹایا سی، ایتھے مینوں ماریا سی۔ میرے نبی نے فرمایا بلال تو کی پوچھدا ہے؟ تیرے نبی جدو داخل ہوئے سی تیرے نبی نو بھی یاد آ گیا سی، بیت اللہ دے کول تیرے نبی سجدہ کر رہے پے سی، انہاں کافراں نے اوجڑیاں لیان کے اونٹ دیاں میرے اوپر رکھتیاں سی۔ بلال کی پوچھدا ہے؟ تیرے نبی نو بھی یاد آ گیا سی کہ جدو تیرے نبی دے پاؤں دے نیچے کانٹے بچھائے گئے، بلال تیرے نبی نو بھی یاد آ گیا سی اسے مجمع دے اندر تیرے نبی بیٹھے سی، بلال تیرے نبی دیاں بیٹیاں نو انہاں ظالماں نے طلاق دے دیتی سی، بلال تیرے نبی نو بھی یاد آ گیا سی کہ تیرے نبی نو انہاں پہاڑیاں دے وچ 3 سال تک انہاں نے قید رکھیا، تیرے نبی نے پتے کھادے، بھوک برداشت کیتی، مینوں بھی سارا کچھ یاد آ گیا سی۔ بلال جس طریقے نال میں رب دی رضا واسطے معاف کر دیتا ہے تو بھی رب دی رضا واسطے معاف فرما۔ یا رسول اللہ ہن میں کراں کی؟ فرمایا اذان پڑھ بیت اللہ دی چھت تے کھڑے ہو کے، بیت اللہ دی چھت تے کھڑے ہو کے بڑے بڑے مؤذن پیدا ہون گے، کتب ابدال ولی پیدا ہو سکتے نے، اللہ دی قسم عبادتاں کر کے ولی کتب ابدال تا بن سکتے ہو، لیکن بلال کوئی بھی بن سکدا، بلکہ وہ دے تا پاؤں دا مقابلہ بھی کوئی نہیں کر سکتا۔ اور دیکھو تو صحیح جدو اذان پڑھی اور آپ نے فرمایا بلال تو اذان پڑھی ہے نا، تو میری خاطر تکلیفاں اٹھائیاں نا، جا بلال جڑا صرف اللہ نو راضی کرنے واسطے اذان پڑھدا ہوئے گا، بلال قیامت والے دن جس اونٹنی تے تو سوار ہوئے گا اس اونٹنی دے جڑے پاؤں نا اے بلال وہ سونے دے ہون گے، مہار کستوری دی ہوئے گی، اور بلال ہر پاسے خوشبو پھیل دی ہوئے گی، اور تو اونٹنی دے چلدا ہوئے گا، لوگ میدان محشر دیاں سختیاں دے اندر پھسے ہون گے، بلال لوگ سایہ تلاش کر دے ہون گے، اللہ پاک تینوں اپنے عرش دے پائے دے نال کھڑا کر لین گے، سبحان اللہ۔ اور مؤذن بھی تیرے پیچھے ہون گے جڑے دنیا تے اذاناں پڑھ دے ہون گے رب دی رضا واسطے، اور لوگ کہن گے بلال دی تا سمجھ آ گئی لیکن آپ پیچھے کون کون جا رہے ہیں، اور دسیا جائے گا اے او لوگ جا رہے نے جنہاں لوگاں نے دنیا تے اللہ دی آواز نو بلند کیتا سی، اللہ دی اذان نو بلند کیتا سی، نماز واسطے لوگاں نو اذان دے کے بلایا سی، اور فرمایا بلال تینوں اللہ ایک اور انعام دین گے، اللہ فرمون گے بلال تو دین واسطے قربان ہو گیا، تو دین واسطے قربانیاں دیتیاں، بلال اللہ تینوں قیامت والے دن فرمان گے بلال اج تو اس میدان محشر دے اندر اللہ نو اذان سنا، سبحان اللہ، اللہ نو میدان محشر والے نو اذان سنا تاکہ لوگاں نو پتہ چل جائے بلال رنگ دا کالا ہے لیکن خدا دی قسم دے رنگ تو ہی لے کے حوراں دی گلاں تے اللہ نے تل لا چھڈے نے، سبحان اللہ۔ اور میرے بھائیو، میرے دوستو، میرے بزرگو، آخری جمعہ رمضان المبارک دا ہے، آخری جمعہ ہے، اللہ دا نام دے کے نبی پاک دا واسطہ دے کے کہہ رہے ہیں توبہ کر لو، توبہ کر لو، جنہاں گھراں دے اندر ڈرامے فلماں گانے چل رہے نے اج تو ہی بند کر دیو،
अज तो ही बंद कर दियो, अज तो ही बंद कर दियो। किसी बेटी की नाराज़गी की परवाह ना करो, किसी बेटे की नाराज़गी की परवाह ना करो। मेरे भाईओ, मेरे भाईओ, मेरे भाईओ, अज़म करके उठो कि असी अपनी बेटी नू पर्दा करावांगे। कहो इंशाअल्लाह कराओगे, बेटियां नू पर्दे, बहनों नू पर्दे कराओगे, औरतां पर्दे करनगियां जड़ियां औरतों पर सोनियां भी अज़म करके उठन। अल्लाह दी कसम मां दा किरदार दे के जड़ी औलाद वली बनती है। अगर मां कवे मेरे सर तो दुपट्टा उतरिया होए मैं उसी तरह काम करा और बेटी तहज्जुद गुजार होवे, किवें हो सकता है? मां कवे मैं ड्रामा फिल्म ना छड्डा और बेटी मेरी वलिया बन जाए, किवें हो सकता है? ਇਹਦੇ वास्ते मां नू अपना किरदार पेश करना पेगा। खुदा दी कसम दुनिया ना बनाओ। अज दुनिया ते लोग लगे आ, कोई कहंदा फैक्ट्री बन जाए, मैं भी तुहाडे अंदर शामिल हाँ। कोई कहंदा दुकान बन जाए, कोई कहंदा जनाब मुरब्बे बन जान, कोई कहंदा जनाब गावां असी खरीद लिए, कोई कहंदा बकरियां खरीद लिए जनाब, कोई कहंदा बकरियां सानू मिल जान। मेरे भाईओ दोस्तों बुजुर्गो, इन्हां सारियां चीज़ां नू छड्ड दिओ। खुदा दी कसम उठा के कहना है ये दुनिया है, इसनू छड्डना पैना है।